السلام علیکم، میں علی اصغر تاج۔ مینوں امید ہے میرے سب دوست خیر و عافیت دے نال ہون گے۔ پیارے دوستو، ساڈے علاقے دے وچ، جیویں کہ میں اپنی پچھلی ویڈیو دے وچ وی میں تہانوں دس چکا واں کہ ساڈا جیہڑا علاقہ ہیگا ہے رانا ٹاؤن اور رانا ٹاؤن دے نال ملحقہ جیہڑیاں آبادیاں نیں، حیدر روڈ، داتا نگر، محمد نگر، رچنا پارک، مرادپور گجراں، کوٹ محمد حسین، کشمیر ٹاؤن، ایہہ جیہڑے سارے علاقے نیں، ایہہ رانا ٹاؤن دے نال ہی ملحقہ نیں اور ایہناں دی جیہڑی آبادی ہے، بڑی گنجان آبادی ہے اور آہستہ آہستہ وقت دے نال نال جیویں جیویں آبادی ودھدی جان ڈئی ہے، اوویں اوویں ایہناں دے جیہڑے مسائل نیں، اوہ وی ودھدے جان ڈئے نیں۔ اور مسائل دے حل واسطے میں پہلے وی جیہڑے نیں، اج اک نواں سلسلہ میں شروع کیتا ہے کہ ساڈے جیہڑے سماجی کارکن نیں اور سیاسی کارکن نیں، خاص طور تے اوہ لوک جیہڑے لوک اس علاقے دی ترقی دے وچ جنہاں دی کوشش ہے اور آئندہ وی اوہناں دی کوشش رہندی ہے، اوہناں دے نال یعنی کہ رابطہ کر کے گل بات جیہڑی آ، اوہناں دے خیالات جیہڑے نیں، اوہ لوکاں تک پہنچان دی کوشش کیتی ہے۔ اور ایہہ میری اس کوشش دا حصہ ہے کہ ہو سکدا ہے کہ ایہہ جیہڑی ساڈی آواز ہے، حکام بالا تک پہنچے اور ایہہ جیہڑے ساڈے مسائل نیں، اوہ حل دی طرف آن۔ سب توں پہلاں تے جیہڑا ہیگا نا، میں اوہ اج جیہڑے ساڈے دوست نیں، اوہناں دا شکریہ ادا کراں گا کہ میرے چینل نوں اوہناں نے، پنجابی دربار نوں اوہناں نے موقع دتا گل بات کرن دا۔ اور شکریہ ادا کرنا جی تہاڈا۔ مہربانی۔ تے سب توں پہلاں میں چاہواں گا کہ تسی اپنا تعارف کرواؤ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں شکریہ ادا کرنا تاج صاحب دا، جیہڑے تشریف لیائے اور اوہناں علاقے دے مسائل دے متعلق گفتگو کرن واسطے میرے کول ٹائم منگیا۔ تے بھائیو، میرا نام سید محمد علی بخاری ہے۔ میں میونسپل کمیٹی فیروز والا وارڈ نمبر 16 دا سابقہ جنرل کونسلر ہاں، جیہڑا کہ ضلع شیخوپورے دی میونسپل کمیٹی ہے اور ایہدا میں سابقہ جنرل کونسلر ہاں۔ اور جس حلقے چ بہہ کے انٹرویو کر رہے نیں، ایہہ حلقہ وی میری کونسلرشپ دے وچ شامل ہے۔ اچھا، میں سب توں پہلاں سوال عرض کراں گا کہ کسے وی علاقے دی ترقی وچ جیہڑے بلدیاتی ادارے ہوندے نیں، اوہناں دا کی کردار ہے؟ تاج صاحب، بہت ہی اچھا سوال کیتا تسی کہ کسے علاقے دی ترقی چ بلدیاتی اداریاں دا کی کردار ہے۔ اصل چ کسے وی ملک، ریاست، صوبہ یا کسے وی شہر نوں سدھارن واسطے اوہ شہر چ اگر بلدیاتی نظام فعال ہے تے اوہدے چ ترقی آٹومیٹکلی ہوئے گی۔ اوہدی وجہ ہے کہ میں تہاڈے چینل دی وساطت نال دس رہیا کہ میں اس علاقے دا رہائشی وی ہاں تے ایتھوں دا اک سیاسی نمائندہ۔ تہانوں اگر علاقے دے کوئی مسئلے پیدا ہو جاندے نیں علاقے دے وچ کسے وی قسم دے، تے تہاڈے واسطے ایزی اپروچ ہے۔ تسی اپنے گھر دی گلی چوں نکلو گے، میرے گھر تے آؤ گے، دروازے تے دستک دو گے، میں اگے تہانوں میسر ملاں گا۔ ایہہ ہوندا پبلک کمیونیکیشن، ایہنوں کہندے نیں عوامی رابطہ۔ ایہدے واسطے بلدیات سب توں اہم ماخذ ہوندا ہے۔ بلدیات اک ایسا ادارہ ہوندا ہے کہ جیہدے وچ لوکل لوکاں دے وچ رہن والے بندیاں نوں لوکل لوک ووٹ پا کے اپنا نمائندہ منتخب کردے نیں۔ اوہ نمائندہ فیر جیویں اگے ساڈی میونسپل کارپوریشن ہے یا ڈسٹرکٹ کونسل ہے، اوہ نمائندہ جا کے اس علاقے دی نمائندگی کردا ہے۔ آواز بندا ہے۔ نمائندہ ہوندا منتخب شدہ گورنمنٹ دی طرفوں، اوہدا نوٹیفائی ہوندا ہے جدوں اوہ الیکشن جت جاندا، اوہدا نوٹیفکیشن ہوندا سرکاری طور تے کہ اس حلقے یا اس علاقے دا ایہہ بلدیاتی نمائندہ ہے۔ اوہنوں کونسلر دا ناں یا وارڈ ممبر دے ناں توں اوہنوں جانیا جاندا۔ کجھ کیٹاگریاں ہوندیاں، کوئی لیبر کونسلر، کوئی ینگ کونسلر، یوتھ دی سیٹ تے۔ تے بیسکلی جیہڑا نا، اوہ تہاڈے وچوں ہی اک نمائندہ ہوندا ہے، جیہڑا تہاڈی آواز بن جاندا ہے۔ اوہ اوہناں ایواناں تک، جتھے تک عام بندے دی رسائی نہیں ہوندی، جدوں اوہ اس ایوان یا اس کونسل دے وچ جا کے بہندا ہے تے اوہ اپنے علاقے دے بیسک پرابلمز، ایشوز، اوہناں نوں ڈسکس کردا ہے، اوہناں نوں اجاگر کردا ہے۔ اس ادارے دے وچ اگر اختیارات ہون یا فنڈ موجود ہوئے تے اوہدے مسائل دا تدارک ہوندا ہے، حل ہوندا ہے۔ اگر اوہ مسائل اس ادارے توں جیہدا اوہ ممبر اے، اوہدے توں زیادہ نیں، تے اوہ فیر کسے وڈے ادارے دی آواز بن جاندا اے۔ جیہڑے ترقی یافتہ ممالک نیں، جنہاں چ امریکہ، برطانیہ، یورپ دے ہور وی دیگر کئی ممالک شامل نیں، اوہناں چ بلدیاتی نظام شروع توں فعال اے اور اوتھے اوہناں نے اس نظام نوں اک دیہی کونسل، فیر سٹی کونسل تے فیر میئر، اوہناں نے تن کیٹاگریاں چ اوہنوں ڈیوائیڈ کیتا اے۔ جیہڑا لوکل کونسل اے، جیویں اسیں آں، اک چھوٹے جیہے دیہات دے اسیں منتخب نمائندے آں، ساڈا جیہڑا میونسپل کمیٹی، اوہدا چیئرمین، اوہنوں اج کل اوہدی جگہ تے سی ای او بہہ رہیا، لیکن ٹاؤن کمیٹی دا چیئرمین اوہدا ہیڈ ہوندا اے۔ اس 32 دیہاتاں دی اک میونسپل کمیٹی بنی اے، اوہدے وچ اک ہیڈ اے، یعنی کہ 32 محلیاں چوں اک اک کونسلر منتخب ہو کے اپنے اپنے مسائل دس رہیا۔ اور چیئرمین دا کم اے اوہناں مسائل نوں سن کے اپنے ادارے دی جیہڑی فنڈ جنریشن اے، اوہدے مطابق اوہناں نوں فنڈ دینا، اوہناں مسائل نوں حل کرنا۔ اگر اوہدی بساط توں باہر ہوئے تے فیر اوہدے کول، اس چیئرمین کول اختیار ہوندا کہ اوہ ضلع کونسل یا چیف منسٹر، کسے نوں وی اوہ سمری بنا کے بھیج سکدا اور اس سمری دے تحت تہاڈی آواز، اک عام بندے دی آواز اتلے ایواناں چ جاندی۔ تے لندن دے وچ میئر اے نا، تے میئر اوہناں لوکاں چ لوکل ہوندا اے اور اوہ سارے نمائندے اوہنوں ووٹ پا کے تے اک میئر منتخب کردے نیں۔ فیر اوہ جس سٹی دا میئر اے، اس سٹی دے تمام ترقیاتی، تمام مسائل والے معاملات نوں اوہ میئر ڈیل کردا۔ اور ایہہ بڑی ایزی اپروچ ہوندی۔ جیہڑے ایم این ایز یا ایم پی ایز ہوندے نیں، اوہناں the working we زیادہ ہوندی، اوہناں دے حلقے وی وڈے ہوندے نیں۔ فرض کر لو، اس علاقے دے ایم این اے صاحب نیں تے اوہناں دی مصروفیت ہوئے گی کہ اوہ کدی لاہور ہون گے، کدی اسلام آباد ہون گے، کدی پارلیمنٹ دے اجلاس چ ہون گے، کدی کتے ہون گے۔ اوہناں لوکاں تک رسائی جیہڑا نا اک عام بندے دی مشکل ہوندی۔ تے جیہڑا بلدیاتی نمائندہ ہوندا، اوہدے تک ہر گلی محلے دے بندے دی رسائی ہوندی۔ اور اگر اوہ اچھا نمائندہ ہووے تے فیر اوہ علاقے دی اچھی فلاح دے کم کر سکدا۔ تسیں رانا ٹاؤن، حیدر روڈ اور ایہدے ملحقہ جیہڑے علاقے نیں، تسیں کی سمجھدے او، ایہناں دے مسائل کی نیں؟ بہت اچھا سوال اے تہاڈا۔ اسیں جس علاقے چ بیٹھے آں، اس علاقے چ ایہہ اک دیہات توں قصبہ بن رہیا۔ جی۔ ایہہ سابقہ اک زرعی علاقہ سی۔ ایتھے کجھ زمینداراں دی ایگریکلچر زمین سی، جنہاں نوں کٹ کٹ کے ٹاؤن بنے۔ میری اگر میرے کسے ملن والے زمیندار دی جگہ سی 10 مرلے، اوہ 10 کلے، السلام علیکم، 10 کلے جگہ سی تے اوہنے 10 کلیاں دا ٹاؤن بنا لیا۔ اگر کسے دی 5 کلے جگہ سی، اوہنے 5 کلیاں دا ٹاؤن بنا لیا۔ آہستہ آہستہ فیر اس علاقے دے وچ آبادی ودھدی گئی اور ودھن نال بے شمار مسائل پیدا ہو گئے، جیہدے چ سب توں مین رستیاں دا مسئلہ اے ساڈا کہ روڈ جیویں حیدر روڈ اے، اوہ اگلا کشمیر ٹاؤن والا روڈ اے، ایدھر اک معصوم روڈ اے۔ ایہہ تمام جیہڑے نا اس علاقے دے مین رستے اجے تک بالکل کچے نیں اور ایہناں دا کوئی حل نہیں ہو رہیا۔ نمبر 1۔ نمبر 1۔ نمبر 2، اس علاقے چ سن 2013 دے وچ سید علی عباس گل آغا ایم پی اے سی، اوہنے دو ٹیوب ویل سکیماں دتیاں نیں۔ صاف پانی واسطے۔ صاف پانی واسطے۔ وزیر اعلیٰ دے تحت اک پروگرام چلیا سی، پینے کا صاف پانی دیہاتوں میں، اوہدے تحت دو ٹینکیاں بن گئیاں، اوہناں دے نال ٹیوب ویل انسٹال ہو گئے، لیکن اجے تک ہمت نہیں پئی کسے بندے دی کہ اوہناں مشیناں دے بٹن آن کر کے تے لوکاں تک سپلائی دتی۔ اوہدی کی وجہ ہیگی اے کہ اسیں اپنی آواز اوہناں تک نہیں پہنچا سکے یا اوہناں نے آواز پہنچائی لیکن اگوں کوئی رسپانس نہیں ملیا؟ نہیں، نہیں، آواز ہر جیہڑا ذمہ دار شہری اے، اوہ ہر بندہ آواز پہنچا رہیا، ہر بندے دی آواز پہنچ رہی اے۔ اج سوشل میڈیا دا دور اے، کئی لوک جا کے اس ٹینکی کول تصویر کھچ کے پورا اک ولاگ بنا کے اپلوڈ کر دیندے نیں، ایہہ آواز ای اے۔ لیکن اوہدے چ چونکہ کم ڈپارٹمنٹ دے ہوندے نیں، محکمیاں دے، تے محکمہ سوئی گیس نے سوئی گیس انسٹالیشن دے دوران کجھ پائپ ڈیمیجز کر دتے۔ اوہ ڈیمیجز نیں 20 لکھ روپے دے۔ نہ اوہ سوئی گیس والے ڈیمیج دے رہے نیں، تے نہ پبلک ہیلتھ والے کر رہے نیں۔ محکمیاں دی جنگ اے جیہدے چ لوکل پبلک دا نقصان ہو رہیا۔ اس علاقے دے وچ اکثر طور تے اک دوسرا جیہڑا مسئلہ اے اوہ بیان کیتا جاندا اے، اوہ اس طرح ہیگا کہ اس علاقے دے وچ کیونکہ بڑی گنجان آبادی اے اور اس علاقے دے وچ کوئی وی سرکاری ہائی سکول نہیں ہیگا، ایلیمنٹری یعنی کہ مڈل سکول نہیں ہیگا، پرائمری سکول نہیں ہیگا۔ ایہہ تسی سمجھدے ہو کہ ایہہ اک مسئلہ ہے؟ بالکل۔ اور اگر پرائیویٹ سکول ساڈے علاقے دے وچ نہ ہون، کیا جیہڑے ایتھوں دے لوک نیں تعلیم دے نال وابستہ رہ سکدے نیں یا تعلیم حاصل کر سکدے نیں؟ سر، جیہڑا تسی سکولاں دے حوالے نال دسیا، بہت بڑی کمی اے اس علاقے چ۔ اک پرائمری سکول اے اور اک مڈل سکول اے۔ مڈل سکول وی ساڈے اک زمیندار نیں، رانا خالد صاحب مرحوم، اللہ اوہناں نوں جنت چ جگہ دے، اوہناں اپنی آبائی زمین دے وچ کوئی جگہ دتی اوتھے۔ سوری، اوہ تے ساڈا جیہڑا پرائمری سکول اے یا مستفید ساڈے علاقے توں باہر اے۔ باہر اے۔ اوہ اگلی سائیڈ تے۔ 39 چک دے زمرے چ آندا، ہاں جی۔ لیکن اگر بچے کوشش کرن تے مستفید ہو سکدے نیں۔ تے دوسرا اک پرائمری سکول اے، اوہ وی ساڈے علاقے چ نہیں، اوہ وی 39 چک چ آندا۔ سانوں بیسک پرابلم ایتھے بچیاں دی تعلیم دی اے اور اوہ بہت زیادہ اے اور سارا پرائیویٹ سیکٹر چ لوک بچے پڑھا رہے نیں۔ اج تک کوشش وی کیتی گئی اے، اسی اپنی کونسلرشپ دے دوران جیہڑے ایتھوں دے ذمہ داران لوک سن، اوہناں نوں اسی ریکویسٹ کیتی کہ ساڈے بچیاں دے فیوچر the مسئلہ اے۔ لیکن چونکہ محکمہ ایجوکیشن دی وی اک غلط پالیسی اے، اوہ پالیسی ایہہ اے کہ تسی جگہ ڈونیٹ کرو تے اوہدے تے گورنمنٹ سکول بنے گا۔ یعنی کہ گورنمنٹ کروڑ روپیہ اتے لان واسطے تیار اے، لیکن 10-20 لکھ روپیہ پلاٹ تے لان واسطے تیار نہیں۔ تے جتھے اوہ کروڑ روپے دی بلڈنگ بنا رہے نیں، اوتھے 80 لکھ دی بنا لین، دو کمرے گھٹا لین، لیکن اوہ اوہدے وچوں ہی فنڈ جنریٹ کر کے بنان۔ ایہہ اک ایسا مسئلہ اے جیہدے اتے جنی وی ڈسکس کیتی جاوے، میرا خیال ایہہ ساڈی اپروچ توں شاید ایہہ باہر ہے۔ ایہہ محکمہ ایجوکیشن دا معاملہ۔ محکمہ ایجوکیشن دا، ایہہ تے ایجوکیشن دا کوئی آدمی، منسٹری جیہڑی ایجوکیشن دی، اوہ ایہدے اتے ڈسکس کرے، اوہ اس مسئلے دا حل کڈھے۔ کیونکہ اگر فرض کر لو کہ اس ویلے اگر ساڈے علاقے دے وچ پرائیویٹ سکول نہ ہون، اور اک دوسری گل ایہہ وی ہیگی اے کہ پرائیویٹ جیہڑے سکول نیں، پرائیویٹ سکولاں دے وچ اوہ لوک ہی بچے پڑھا سکدے نیں جیہڑے اپروچ کر جیہڑے پیسے جیہڑے افورڈ کر سکدے۔ افورڈ کر۔ جیہڑے افورڈ نہیں کر سکدے، اوہ بچے کس جگہ تے پڑھن؟ سوال ایہہ ہیگا۔ اوہ بچے جا رہے نیں جمال پائپ فیکٹری چ، گتہ فیکٹری چ۔ ظاہر اے جدوں والدین کول وسائل نہیں تے اوہ بچے نوں گلیاں چ پھرن واسطے نہیں چھڈ سکدے۔ اوہ فیر ایتھے قرب و جوار جیہڑیاں کوئی فیکٹریاں نیں، اوہناں چ جا کے اوہ بچے کم کردے نیں۔ اور ایہہ صرف ساڈی حکومت دی توجہ نہ ہون دی وجہ توں ایہہ سہولت توں اسی محروم ہاں۔ ایہہ تن مسئلے ہو گئے۔ ساڈا چوتھا مسئلہ تسی کیہنوں سمجھدے ہو؟ چوتھا مسئلہ مین ساڈا جیہڑا قبرستان دا اے۔ آبادی ودھدی جا رہی اے۔ ساڈا 2 ایکڑ دا قبرستان سی۔ سن 1971 چ اک تحریک چلی سی گورنمنٹ ولوں کہ جیہڑا زمیندار 10 کلیاں دا مالک اے تے اوہدے 10 مرلے اتار لتے گئے ملکیت چوں، یعنی کہ 1 کلے دا اک مرلہ۔ اس وقت چ ایتھے 160 کلے سن، 160 مرلے اتار کے، یحییٰ دا دور سی تے اوہ قبرستان بن گیا۔ اوہ زمینداراں چوں سبٹریکٹ ہو کے 1 کلے دا اک مرلہ، اوہ 320 مرلے، یعنی کہ 2 کلے قبرستان نوں جگہ مل گئی۔ اوہ قبرستان اس ٹائم بالکل ختم ہو چکیا اے۔ اوہدے چ چند قبراں دی گنجائش اے۔ باقی اوتھے پریکٹس جیہڑی اج کل چل رہی اے کہ پرانی قبراں نوں کھود کے، کفن دائیں بائیں کر کے، رات دے اندھیرے چ تے مردہ پا کے تے سویرے اوہدے تے نویں تختی لا ایہہ جیہڑا قبرستان دا مسئلہ اے، ایہدے وچ کیا حکومت ساڈی مدد کر سکدی اے کہ سانوں لوکلی طور تے اوتھے اپنی مدد آپ دے تحت جیہڑی جگہ اے اوہ لینی چاہیدی اے؟ دیکھو جی، ریاست اک ماں اے تے ماں دا کم اے بچے دیاں تمام ضرورتاں پوریاں کرنا۔ بچہ روئے، اوہنوں بھکھ لگے، اوہنوں کھانا کھوائے، اوہنوں لباس دیوے، اوہنوں اچھا رہن سہن بہن دیوے۔ ریاست ماں اے تے چونکہ اسی اس ریاست واسطے اپنی انرجی ویسٹ کرنے، پیدا ہون توں جوان ہون تک اور فیر مرن تک، اسی جو وی کرنے آں اس ریاست واسطے کرنے آں۔ تے کم از کم زندگی چ تے نہیں تے مرن توں بعد تے سانوں جگہ میسر ہونی چاہیدی۔ تے اوہ ریاست دی ذمہ داری اوہ جگہ دینا۔ ایہدے متعلق میرے کول تسی فیر کسے ٹائم آنا، میں تہانوں داں گا کہ مختلف پلیٹ فارم تے گورنر، وزیر اعلیٰ، چیف منسٹر، ہر جگہ تے ایپلیکیشن موو ہوئی، لیکن اجے تک ایہدے متعلق کوئی پیش رفت نہیں ہوئی۔ ساڈا پنجواں اور آخری سوال۔ جی، جی۔ اوہ میں ایہہ عرض کراں گا کہ ساڈے علاقے دے وچ جیہڑا نکاسی آب دا جیہڑا اک مسئلہ ہیگا، کیا تسی اوہدے بارے چ کی کہو گے؟ جی، ایہہ بڑا مرکزی مسئلہ سی اس علاقے دا۔ سن 2018 دے وچ ساڈے علاقے دے ایم این اے جناب رانا تنویر حسین صاحب، اوہ اس علاقے دے ایم این اے وی سن اور منسٹر وی سن دفاعی پیداوار دے۔ اوہناں کول اسی اس مسئلے واسطے گئے تے فیر اوہ محکمے دی گل آ گئی۔ محکمہ پبلک ہیلتھ نے جگہ ریکوائر کیتی کہ سانوں ڈسپوزل واسطے 1 کنال جگہ دیو تے اسی تہاڈا ہنے ڈسپوزل بنا دینے آں، ساڈے کول پیسے موجود نیں، لیکن جگہ ڈونیٹ کرو۔ جتھے اوہ جگہ منگ رہے سن، اوتھے جگہ دی مالیت 40 لکھ روپیہ سی۔ ہن ایہہ کیویں ممکن ہے کہ اک بندہ اپنی 40 لکھ دی جگہ کسے نوں ڈونیٹ کر دے؟ خیر، اسی اوہدے واسطے میں اور میرے زمیندار سن اس علاقے دے، فوت ہو گئے نیں، حاجی ملک یوسف صاحب، اللہ پاک اوہناں نوں جنت چ جگہ دے۔ اسی اوہناں کول گئے آں مسئلہ لے کے کہ گورنمنٹ کول فنڈ ہے لیکن ساڈے کول جگہ نہیں، تے اگر تسی کوشش کرو تے سانوں جگہ دیو۔ اگر تسی ڈونیٹ نہیں کرنا چاہندے تے اسی تہانوں پیسے دے داں گے اس جگہ دے، لیکن مرحلہ وار داں گے، تھوڑے تھوڑے کر کے داں گے۔ حاجی صاحب نے ساڈے نال پیسیاں دی گل کیتی، ساڈا اوہناں the rate طے ہویا، لیکن جس دن اسی ڈسپوزل دی پہلی اٹ رکھوان واسطے اپنے علاقے دے ایم پی اے نوں بلایا تے حاجی صاحب نے اوتھے اعلان کر دتا کہ میں اپنے والدین دے ایصالِ ثواب واسطے ایہہ جگہ فی سبیل اللہ فی سبیل اللہ دینا وا، ٹھیک۔ اوہناں اوہ جگہ فی سبیل اللہ دتی، اوہدے تے ڈسپوزل بن گیا۔ ڈسپوزل بنن دے دوران اوہ سکیم اجے وچ ہی سی، اسمبلیاں ڈیزالو ہو گئیاں، نواں الیکشن آ گیا، اوہ منصوبہ التوا دا شکار ہو گیا۔ میں اس منصوبے دی سمری لین واسطے شیخوپورے گیا ڈی سی آفس، تے مینوں پتہ چلیا کہ 2 کروڑ روپیہ اس منصوبے چوں نکل چکیا ہے، جبکہ موقع تے صرف اک ڈسپوزل دا کھوہ بنیا سی۔ میں اوہ پرچول کرنا شروع کیتی کہ ایہہ پیسے کدھر گئے نیں۔ تے اودوں آن لائن کچہریاں لگدیاں سن وزیر اعلیٰ دیاں ڈی سی آفس چ۔ اوتھے جا کے میں اک رٹن ایپلیکیشن دتی ڈی سی دی کچہری چ، براہ راست وزیر اعلیٰ نال میری گل ہوئی۔ تے میں کہیا جی اس 2 کروڑ دا حساب منگیا جائے کہ کتھے لگا ہے، اک کھوہ تے 2 کروڑ نہیں لگ سکدا۔ جدوں اوہدی پرچول شروع ہوئی، حساب کتاب شروع ہوئے، تے محکمہ پبلک ہیلتھ دے چیف انجینئر صاحب ایتھے آ گئے۔ اوہناں کہیا، "درخواست چکو، اسی تہاڈے پیپ پا دینے آں۔" میں کہیا، "یار، کجھ کر کے دکھاؤ۔" فیر اوہناں مین حیدر روڈ، حنیف روڈ، پمپ والا بازار تے کشمیر ٹاؤن دیاں کوئی اک دو گلیاں اوہناں نے پائپ لائن پا دتی تے فیر اوہناں دا اوہ حساب 2 کروڑ والا لیول ہو گیا۔ لیکن اجے وی اس علاقے چ 25% سیوریج دا کم ہویا، 75% بقایا ہے۔ اچھا شاہ صاحب، ہن جیویں کہ بلدیاتی نظام جیہڑا ہے غیر فعال ہے، فعال نہیں ہیگا، ہن ایہہ جیہڑے ساڈے مسائل نیں، ایہہ کس طریقے نال حل ہو سکدے نیں؟ سر دست ایہہ مسائل، ٹاؤن کمیٹیاں وی غیر فعال نیں، M N A, M P as we ختم ہو چکے نیں، تے میرے خیال دے مطابق ایہدا مختصر جواب ہے کہ نئی گورنمنٹ بنے گی، ایہہ اقتدار منتقل ہوئے گا تے اس توں بعد ایہناں مسائل تے کوئی۔ کیا اسی جس طریقے نال اس ٹائم دے پنجاب دے جیہڑے وزیر اعلیٰ نیں محسن نقوی صاحب، جنہاں دی بڑی اس ویلے دھوم ہے کہ اوہ بڑی سپیڈ دے نال کم کر رہے نیں اور ہر چھوٹے موٹے کم دے اتے اوہ غور کر رہے نیں، کیا اگر اوہناں دے اگے درخواست کیتی جاوے تے کیا اوہ اس لیول they اتے اسی کیا اس طرح کر سکدے ہاں؟ نہیں سر، اوہ اس واسطے نہیں کر سکدے۔ جیہڑا کیئر ٹیکر وزیر اعظم ہوئے، وزیر اعلیٰ ہوئے، اوہ کسے رننگ منصوبے نوں لک آفٹر کر سکدا ہے ڈویلپمنٹ دے۔ جیہڑا چل رہیا منصوبہ، اوہنوں اوہ ویکھ سکدا ہے، اوہدی سپیڈ ودھا سکدا ہے، گھٹا سکدا ہے۔ ازسرِ نو کوئی منصوبہ سائن نہیں کر۔ میں بالکل، میں تہاڈی گل سمجھ گیا واں۔ سید محمد علی بخاری، سابقہ جنرل کونسلر، ایہناں دے نال ساڈا جیہڑا علاقہ ہے، ایہناں دے جیہڑے مسائل سن، اوہدے اتے اسی گل بات کردے پئے ساں۔ اگر تسی وی اس علاقے دے مسائل دے اتے گل بات کرنا چاہندے ہو، علی اصغر تاج نوں یاد کرو۔ پنجابی دربار نوں یاد کرو، تہاڈی خدمت وچ حاضر ہے۔ اپنی اپنی رائے دا اظہار ضرور کرو۔ اور مینوں امید ہے کہ ساڈی آؤن والی جیہڑی ویڈیو ہوئے گی، اوہدے وچ تسی وی اپنے کسے نہ کسے مسئلے دا اظہار کرو گے اور اس مسئلے دا حل وی پیش کرو گے، جس طریقے دے نال شاہ صاحب ہوراں نے ساڈے نال گفتگو کیتی۔ شاہ صاحب، بہت شکریہ۔ Thank you جی۔